ਵਸਦੀ ਵਸਦੀ ਏ ਇੱਥੇ ਸ਼ੈਨ ਸ਼ਵਾਂ ਦਾ ਫੇਰਾਏ ਇਹ ਦੇਸ ਪਿਸ਼ੌਰ ਪਿਸ਼ੌਰੀਆਂ ਦਾ ਏ پشاور شہر دے جنوب مشرق وچ واقع چوہ گجر گرام وچ ہلکی خاکی رنگ دا کافی پرانا پل ہون بھی ہر طرح دی سواریاں دی آمد و رفت واسطے استعمال ہوندا ہے۔ صوبہ خیبر پختونخوا دے محکمہ آثار قدیمہ دے مطابق اے پل وسطی تے جنوبی ایشیا نوں جوڑنے والے پرانے جی ٹی روڈ تے بنایا گیا ہے، جڑا کہ تجارتی تے عسکری مقاصد واسطے استعمال ہوندا ہے۔ اس محکمے دے مطابق اس پل دی لمبائی 290 فٹ، چت کے چوڑائی 33 فٹ ہے۔ 26 نکے وڈے ستونہ تے کھلوتے ہوئے اس پل چو پانی دے لنگڑے واسطے 12 محرابی دروازے بڑھائے گئے، جنہاں تے تقریباً 8 فٹ لمے 13 ستون تعمیر کیتے گئے ہن، جنہاں دے اتلے والے حصے تے پھل نما گنبد بڑھائے گئے ہن۔ تاریخ وچ اس پل نوں بہت سارے ناماں نال یاد کیتا گیا ہوئے۔ اس پل نوں سفید پل بھی کیا گیا ہوئے، جس دی وجہ اس دی آرائش وچ چٹے چونے دا استعمال ہے۔ حاجی کریم بخش سیٹھی صاحب دی کوششاں نال دوبارہ اس دی آرائش و زیبائش دا کام کیتا گیا ہے، اس واسطے اس نوں سیٹھیاں دی پل پکارا جانے لگا۔ بعض لوگ اس نوں باڑا پل بھی کہندے ہن کیونکہ اے باڑے دے دریا تے بنا ہوئے۔ اس دے علاوہ اس نوں چوہا گجر پل بھی پکارا جاندا ہے۔ اس پل دی تعمیر دے حوالے نال مختلف رائے پائی جاندی ہن۔ پہلی اے کہ اے شیر شاہ سوری دے زمانے وچ بنایا گیا ہے، کیونکہ انہاں دے زمانے وچ خطہ ہند وچ آمد و رفت واسطے مثالی کام کیتا گیا ہے، جس دی وڈی مثال جی ٹی روڈ ہے۔ دوسرا حوالہ اے ملدا ہے کہ مغل بادشاہ شاہ جہان نے اس پل نوں تعمیر کیتا ہے، اس واسطے اس نوں مغل پل بھی کیا جاندا ہے۔ پل دی تعمیر وچ وزیری اٹ، خنجری پتھر، پٹسن تے چولاں دا آٹا استعمال ہویا ہوئے۔ اس وقت دی تعمیراں وچ سریے دا استعمال نہیں آیا۔ چمکنی دے قریب گراں چوہ گجر دے وچ مغل دور حکومت دی بڑھائی گئی مسجد آہستہ آہستہ منہدم ہوندی پئی۔ مغل دور تعمیر کیتی گئی یادگار دی بحالی تے تحفظ واسطے خیبر پختونخوا حکومت دی جانب سے اقدامات انہاں دی کارکردگی تے ایک سوالیہ نشان ہن۔ مقامی لوگوں کی جانب سے اس مسجد نے بولی کیا جاتا ہے۔ زرعی کھیتوں کے باغات کے درمیان کھلوتی ہوئی یہ مسجد ہر سال آبادی کے وچکار جکڑی جاتی پی ہے۔ حکومت کی عدم توجہ کے باعث مقامی لوگوں کی جانب سے مسجد کو ختم کرنے کی کوشش کی جاتی پی ہے، تو اس حقیقت کو پسے پردہ رکھا جاتا پیا ہے کہ یہ مسجد ایک تاریخی حیثیت رکھ دی ہے۔ مسجد مغل طرز تعمیر کا ایک بہترین شاہکار ہے۔ مسجد کی تعمیر وزیری اٹاں تے چونے دے پتھراں سے کیتی گئی ہے۔ مورخین دے مطابق اے مسجد جانگیر دے دوری 17ویں صدی دے دوران تعمیر کیتی گئی ہے۔ تے مسجد دی تعمیر دا مقصد برزخیر دے دیگر حصیاں سی آنے والے مسافراں دی سہولت آیا۔ مسجد دی اونچائی 12 فٹ تے چوڑائی 15 سی 30 فٹ ہے۔ مسجد دے مرکزی بڑا محراب ہے جو کہ خستہ حالی دا شکار ہے۔ تے ٹانچے تے موجود عمارت دے چاروں کونے تے مینارہ دا نام و نشان غائب ہو چکا ہے جو کہ کچھ عرصے پہلے موجود آیا۔ تو گجر واقع بولی مسجد دی بحالی واسطے کوئی بھی ذمہ داری قبول نہیں کرتا پیا۔